کتنے حرف نے نام دے؟ 4. کتنے؟ 4. بولو بولو کتنے؟ 4. میم ہا میم دال. اے یاد کر کے جانا ہے سبق تے اج تسی اگے جا کے دوستاں نوں بھی دسنا ہے. کتنے حرف نے محبوب دے نام دے؟ 4. میم ہا میم دال. 4 حرف ہو گئے. پہلا میم ماضی والا. سبحان اللہ. سبحان اللہ. پہلا میم ماضی والا. ہا حال والا. اگلا میم مستقبل والا. اگے آگے دال. اے درود والا. سبحان اللہ. یا اللہ کہنا کہ جانے لگے دینانو دسنا میم ہا میم دال. ماضی وچ بھی درود مصطفیٰ تے، حال وچ بھی درود مصطفیٰ تے، مستقبل وچ بھی درود مصطفیٰ تے. تے میرا محبوب کسی ایک علاقے دا نبی نہیں. کہ دال دسدی پئی ہے میرا محبوب تو جہان دا نبی بن کے آیا. سبحان اللہ. ماضی بن جائے گا نا انبیاء محبوب دے دیوانے نظر آن گے. ماضی بن ویکھے گا تے مسجد اقصی دے اندر یوسف مصطفیٰ دا دیدار کردا نظر آئے گا. ماضی بن جائے گا تے عیسیٰ مصطفیٰ دیاں دعاواں منگدا نظر آئے گا. ماضی بن جائے گا تے موسیٰ خبر دندے نظر آن گے. ماضی بن جائے گا تے ابراہیم تے اسماعیل دعاواں منگدے نظر آن گے. جے حال بنائے گا نا پھر اج دا زمانہ ویکھ لا اودوں بھی کائنات دا ذرہ ذرہ محبوب دا دیوانہ سی. ہن بھی کائنات دا ذرہ ذرہ مصطفیٰ دا دیوانہ ہے. تے جے حال بن ویکھے گا میں بھی محبوب دا دیوانہ تو سبھی مصطفیٰ دے دیوانے. دنیا بھی مصطفیٰ دے دیوانے، جانور بھی مصطفیٰ دے دیوانے، پرندے بھی مصطفیٰ دے دیوانے، چرندے بھی مصطفیٰ دے دیوانے. اسی ستے ہوندے آ پرندے صبح صبح اٹھ کے ذکر خدا کر دیں، ذکر مصطفیٰ کر دیں. وہ اپنی صبح آواز یا خدا دے ذکر تو کر دیں یا مصطفیٰ دے ذکر تو کر. سبحان اللہ. جے حال بن جائے گا پھر حال کہتا ہے میں شہد دی مکھی نو پوچھیا کہ تو جو مختلف پھلاں دے اندر رس چوس کے لے جاتی ہے تیرے اندر چینی کتھوں آ گئی، تیرے اندر مٹھاس کتھوں آ گئی. میرا تصور کہ مکھیاں کہندیاں نے جدوں اسی رس چوس لیندیاں نا تے اس پھل تو لے کے اپنے گھر تک اسی مصطفیٰ دے درود پڑھدیاں جاندیاں. رب ساڈے اندر مٹھاس پیدا کر دیندا. ماضی بھی دیوانہ مصطفیٰ دا، حال بھی دیوانہ مصطفیٰ دا. اسی زندہ تے مصطفیٰ واسطے، اسی مر جاواں گے تے مصطفیٰ واسطے. اسی ٹر بھی گئے نا ساڈے جان تو بعد بھی ترانے یا خدا دے وچن گے یا مصطفیٰ دے وچن گے. ہن جے ذرا مستقبل وال غور کریے، مستقبل وال غور کریے پھر اللہ فرماندے ماضی بھی ویکھ لیا مصطفیٰ دا، حال بھی ویکھیا مصطفیٰ دا. ہن اگے مستقبل والا جا پھر تینوں پتہ لگے گا قیامت آئے گی. مصطفیٰ دی عظمت بخان واسطے میدان لگایا جائے گا مصطفیٰ واسطے، کرسی سجائی جائے گی تے مصطفیٰ واسطے، گھوڑے پر چڑھایا جائے گا تے مصطفیٰ واسطے. اسا جنت وچ جاواں گے تے مصطفیٰ واسطے، اسی بخشے جاواں گے تے مصطفیٰ واسطے، اسی پار ہو جاواں گے تے مصطفیٰ واسطے، اسی پر صراط کراس کر جاواں گے تے مصطفیٰ واسطے. میں قسم پاتا ہوں رب دے جدے قبضے دے اندر میری جان ہے. اللہ فرماتے ہیں مینوں قسم ہے اپنی ربوبیت دی یا میرا قیوم میرا رحمتی کا استعین. مینوں قسم ہے اپنی ربوبیت دی اے میں نام رکھے نا محبوب دا محمد میم ہا میم دال. اے وعدے کرتا پیا ماضی بھی مصطفیٰ تے قربان، حال بھی مصطفیٰ تے قربان، مستقبل بھی مصطفیٰ تے قربان تے تو جہان بھی مصطفیٰ. سبحان اللہ.